لہندیاں ماری تے شبیر کو ویچ سہرا دے رو رو کے آدھا ودا مولا وداؤ کھا لہنا ویچ مقتل دے ڈوہیں بازو کلم کرا تھی آندے پر دیو ڈتی حقل عباس نے لہندیاں ماری تے شبیر کو ویچ سہرا دے رو رو کے حد ودائے وداؤ کھا لانا آئیو گھوڑے تو ڈوہے بازو کلام کرا کے جڑے وین کھا کے رون دے بیٹھو اکبر دے بابے دے پاس دے کے رو رو کے آدھا ودے میں کو موت اپنی دی آئیو فکر نہیں کھان دے فکر جو نندی مادا آئیو 9 لاکھ فوج چھے ہون کیا بنسی میری شائن دی پاک صدقے نو کرا میں بسم اللہ تھی آنے پر دے ہونے میں بسم اللہ کرا ڈتھی بڑے مانا نہیں میں بسم اللہ کرا ہر گھارچ ایک جوان یو جی آن دائے جندے ہوتے پورے گھر دی دید جندے لکھ میں شروع کی تھی کھڑائیں دے آستے ٹر پئیے جے کو اپنے ویڑے ٹرن دلا نہیں ہوندی آدھا بھی آنیتی حقل عباس نے لہندیاں ماری تے شبیر کو وچ سہرا دے وداؤ کھا لہنا آئیو مقتل وچ ڈوہے بازو کلام کرا کے اکبر دے بابے دے پاس دے کے رو رو کے آدھا ودے میں کو موت اپنی دی آئیو فکر نہیں کھان دے فکر جو نندی مادا آئیو 9 لاکھ فوج چھے ہون کیا بنسی میری شائن دی پاک یہ آندے پردے ہونے تواری رونی اکھا دے کے کمینٹ بھی اکھا دے دعا منگی کر لگ دفع ڈتی حقل عباس نے لہندیاں ماری تے شبیر کو ویچ سہرا دے رو رو کے آدھا ودائے میں کو موت نو کرا میں بسم اللہ کرا جوانی نصیب ہو گئی لگ دفع کو ڈتی حقل عباس نے لہندیاں ماری تے شبیر کو ویچ سہرا دے رو رو کے آدھا ودائے وداؤ کھا لہنا آئیو گھوڑے تو ڈوہے بازو کلام کرا کے نو کرا اکبر دے بابے دے پاس لے کے رو رو کے آدھا ودے مولا میں کو موت اپنی دی آئیو فکر نہیں کھان دے فکر جو نندی مادا آئیو 9 لاکھ فوج جوانا دی زندگی ہونے منگی کر دعا شالمان تک کہندے نمکن میں بسم اللہ کرا شالا ترٹن نمان پھرامان دے نام کے بھیڑا دیا سے نہ دیکھنی پوے آئیو بھیڑا کو بے کفا
کفن بھرا دی جڑے غازی کو روندے بیٹھے ہوں بھائن غریب دا کیا بچ گئی جیندہ لہ گئی پھر اباؤں سے لتھا جس دم غازی ہائیو زینو تم تھی آلیاں کون جوانی نصیب امنے میں بسم اللہ شاءاللہ شاءاللہ ترٹن مان بھراوان نام کے بھیڑا دیا سے نہ دیکھنی پوے آئیو بھیڑا کو بے کفن بھرا دی اون بھین غریب دا کیا بچ گئی جیندہ لہے گئی ویر اباؤں سے لتا جس دم غازی آئیو زینو تم تھیا بی بی کون ایسا کربلا دی تاریخ ہی اے وہ جوان جو سب تو زیادہ موت دی اجازت منگی جوانی نصیبوں نے اکبر لتھا ہے سامنے مولا اجازت سیدہ دے غازی تو جرنائل نوکرہ قاسم لتھا دے اجازت سیدہ دے تو جرنائل دوار سے جنہ بار بار آکس تو جرنائل قدمات ادرا کے رو رو کے ہاتھا کھڑائیوں کہڑی فوجی جہندہ میں جرنائل آیا کھغازی نیر وہاں کے حیران ہمیں کیویں چپ بیٹھائے اکبر جائے پتا اور کو آگے نوکرا رو رو گیا دا کھڑائے وطن تو ٹر دیا اماں آکھیا روزے تے ہاتھ رکھوا کے لٹھے کوئی نہ برکھا میری آلی حداب تیری زندگی دے دیاں دے پردے ہونے آوے مولا اجازت سیدہ دے عباس تو جرنائلے پار سب جتنے جوان ٹر دے رہے ہیں سیدہ دا دعا فرمیش شبیر ہان نہ لیندہ منہ چم دے آئے جڑ غازی کو روندے بیٹھے ہو جڑ عباس کو آندھا دے دا کانڈ کر کے ٹر پہندا مت عباس محمد دی اجازت منگے پہلے کلہ اندر آئے جنا آخری دفعہ ہے کلہ نا دیاں لے معصومہ نال آئی جڑے دیاں دے پیو بیٹھے معصومہ نال لٹھی شبیر تو کرسی چھٹ گئی دی پان نہ لائے سیدہ دے غازی بونگنی سفارش گھنوئے عباس اللہ دی کہنات کوئی شریف دیاں خالی نہیں ملے اجائیں یادہ خیمے والوئے آدھے مولا ساری زندگی چپ کی دیا برا دی سونی دہاڑی چم کیا دے بول عباس تیریاں سون واسطے میں حسین سکھ دا آدھے مولا 40 ہجری 19 رمضان کوفے دی مسجد صبح دا ٹائم میرے بابے کو درب لگی میں تلوار چاہی تو ساکہ چپ اے قبولوں نے میں چپ کر گیا مولا 28 سفر میرے سردار دے جنازے تیر لگے کہنا دا پہلا جنازہ جڑا قبرستان جو واپس آدھریاں لے جے اجازت ان دی قبر سامنے جڑی زخمی ہتھا نال میرے چولے بنا کر گئی تو ساکہ چپ تا میں چپ رہ گئی مولا 28 رجب وطن تے بہ کے بے وطنان دی غربت رومنا لے مولا 28 رجب ایمیں تک کہیں دی رعایا نہیں ٹر دی جی میں تسا وطن چھوڑائے آدھریاں ترائے گھوڑے ترائے تلواراں ہک مسلم ہک حنفیہ
ایک چکر کوفے تے شام دا لاونے میں انہاں دی نسلاں تو پوچھدا کون تیری بھائن دے برکے دے نہ چاہندا ہے تساں کہ چپ تا میں چپ کر گیا نوکراں مولا ہائی تا میرے بابے دی آمد دی جان حج تو اکونی نے پڑھنی تا نوکراں میں بسم اللہ کر آدھاریاں دے چاہے اجازت تساں کہ چپ تا میں چپ کر گیا نوکراں جڑے لاہور علی سین دے نوکر بیٹھے ہو آدھے مولا عید دی رات ہر کوئی خوشی منے اندر ہے میرے حصے دی بھائن بھڑے نیاں ساری رات مٹی تے رونیاں رہی ہیں ساردہ پرسا دے چھوڑ زندگی دا نہیں پتا مولا تسا کہ چپ تا میں چپ کر گیا آدھے مولا غازی جیاں پھرا نالوے آلیا جائیں بھائن محملی چوے ہور دی اتنی جرہ جو گھوڑے دیاں بھاگاں جات پاوے میں کدے اجازت تایا کہ چپ کرواں نوکرہ صدقے نوکرہ میں بسم اللہ کرم مولا ملکی دی جاگیر چو خیمے پٹائے نے پانی بند کی تلے ہون میرے کول معصومہ دی پیاس برداشت نہیں ہوندی سیدہ دے غازی تیری تیاری میری بہن کول اپنے آپ کو آدھے کیویں منجا اممہ مدینے رہ گئی ہے نوکراں کو کیویں آنکھ موت اجازت دے ہو جڑی میرے آسرے تے وطن ٹور رہی ہے اپنے آپ کو آدھے لگوا جنہ مدینہ انہاں دے دروازے تے سوالیاں دے آئے سوالی آیت تطہیر پڑھ دے آئے آیت پڑھ سا سخی پیو دی تھی سمجھ ویسی کوئی منگنا لایا کھڑ جڑے غازی دے نوکر بیٹھے مامے دے پیچ گالی چاہے نوکر اکھا نہیں ساون دے بدلن عباس آن کے دروازے تے پڑھے بسم اللہ الرحمن الرحیم انما یرید اللہ لیذہب نوکر جڑے بھیڑاں دے پھرا بیٹھے کائنات اچ کوئی بھائیں دکھا جڑے پھرا دے لہجت واقف نہ ہوئے عباس یہ آواز سن کے تلیاں ٹیک اٹھی اما لگ دائی میرا مان روندہ کھڑ ساردہ پرسا دے چھوڑ اما میرے غازی کو آگ بھین پہ یادے تو نہ رو عباس جنہ میں بسم اللہ کرا میں بسم اللہ کرا غازی کو آگ تو نہ رو جرنائل نہیں روندے ممبر نکل سمیں دیا دیئے غازی بھین سدیں دی عباس دے اممہ تو موقع دی گواہ پاسے لاؤ لوا دی غازی لگوائیں میری دھی سکھ دی وزیے تو لا دے دا مہمان نوکرہ دھیاں دے پردے ہونے عباس تے کس وجڑا ہے تیرے بعد میری دھیاں شام وجڑا ہے تیرے قاتلنا لنا سفر کرنا ہے نوکرہ عباس اندر ہے بی بی آدھے ہونڈ سا کیا مگڑ آیا ہے آدھے بی بی موت اجازت میں بسم اللہ کرا بی بی آدھے پاس کائنات اچ کوئی بھائن ڈکا جڑی پھر آدھے موہ جو لفظ موت سن کے چپ کر ونجے بی بی آدھے تو علی دا پتر میں دے لیکھ میں ہوں دی دھیا جیدہ جنازہ تھی رات کو چوا حقل مار کے آدھے غاوی میرا حوصلہ نٹھائی اور میں نے ترائے گلہ دا جواب نے پیچھے لگا جنہ بے ساکتا پرسا دے بڑھائے آدھے بی بی پوچھو بی بی آدھے پہلی گالے دا سائے مقام کہڑے جتا میں آئی کھڑی آدھے کربلا سدے لے آدھے بی بی تو نبی رو دے ڈرگل بی بی آدھے رونا ہو نبی آئین میں علی دی دھیا نہ کرا فوجہ کتنی ہے آدھے 9 لاکھ کیوں آئیے آدھے بی بی تیری چادر لٹھن جڑے غازی دے نوکر بیٹھے ہو جڑے ویلے چادر دا نام گالی جبہی بول سونا موقع دٹھائی 9 لاکھ دی بھیڑ جاب ڈورا ویلے بی بی آدھے بھائن کو کلہ چھوڑ کرنا ماتم نہ کرو بی بی آدھے 9 لاکھ دی بھیڑ جاب ڈورا ویلے بھائن کو کلہ چھوڑی وینا ٹوروان آخری بھائن ٹوروان میری نبھوش اما فضا ساری زندگی آدھی رہی عورت نہ تکھا ٹورے نہ اچھا بولے جلید دیو کہ حکم لیں گے تکھا ٹور دیوان
اچھا بلیں دی وانج ہر خیمے لگی وانج ہر بی بی کو وانجاک جنالی دی دھی دا جنہ دیکھڑے میرے خیمے ماتمیاں پردادار بھج پل چھوٹے بچے بھج پل متا غازی پانی گھلائے ہوئے چودھار بی بیاں درمیان چلی دی دھی تی اپاز ممبر دی قسم بی بی آدھے غازی ہوں نشاں کے منگڑ آدھے بی بی موت اجازت ایک دفعہ باز دڑے دی آئی کئی وار بی بیاں دڑے دی آئی جد غازی آنکھ موت اجازت رو رو کے آدھی کھڑی تیری آس تلال کھے شہر وچو گھین آئی پردادار لکھام رضیل کثیر حوی انو یسرح دے نہ کر دھیان دے پردے والے بی بی آج پاس لگ دفن نہ کر گھوڑا مگا میں نو گھوڑے تے چڑھ کے دکھا شام تے تو آدھے قاتل گھوڑے تے سوارو سیل دھیان دے پردے والے پاس گھوڑا مگا گھوڑے تے سوارو جڑے لاہور علی سیاد نو کر بیٹھو پچھانے میری بھائن کل گئی ہے بی بی آجن اپنے خیمے غازی گھوڑا موڑا ہے بی بی دی کیڑی حالت ہے کہیں ویلے کہیں چوم تے متھا کہیں ویلے کہیں چوم تے متھا غازی آدھے میرے ٹور وجان تیرمانی ہے بی بی آجے باز تین جے لکھا پیراؤ ویلا حسین تو قربان کر چھوڑا غازی آدھے روندی کیوں ہے بی بی آدھے کچھ منگا دے سے آدھے مانگ بی بی آدھے یہ کچھ منگ دیا جنہ میدان ونجے حسین کو مل کے لونجے آدھے اکھی لال کھائیا آدھے مامے دے پیچ گالی چھائیوال نجہو دے مو کر گیا دے ودے بابا غازی کلا جوڑی ویندہ آدھے ودے بابا تو جیرتے آلیا دے برکھا جوڑی رو رو کے آدھی کھڑیے بھائنی دا مان سلامت رائیہ ملا تمشی رتے لائیوان کال ملڑے نزیوار ماشاءاللہ دعائے کے لباق سارے منتظمی اللہ جناب باقر حسین دستی دے عمر دراز فرماوے